پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. کون ہمارا رہنما؟ محمد رسول اللہ. ہوں کہو نا جیڑا مودی نو گھر بلا کے دعوتاں کھواندا رہا کس منہ نال اسمبلی جو تے جا کے خطاب کیتا سی؟ کس منہ نال دھمکی لائی سی؟ کیڑے منہ من؟ مومن تا تو ایک ہی منہ ہوندا ہے، منافق کے دو منہ ہوتے ہیں. پہلے تو انہوں جناب گھر لے آ کے اپنی نواسی دی اوتے شادیاں کھوائیاں، ہن اسمبلی تینوں اوتے جا کے کہ تو کرنا ہے جیڑا کہندا مودی میرا یار ہے. ہاں ایدی ماں نے مودی تے انہاں دوواں نوں کیسی تسی مل کے رہو. جیڑا مودی نو شالا پیش کرے، جیڑا مودی دی حلف تقریب وچ جاوے تے یاریاں لاوے تے رات ایجنٹ دینے ملاں وچوں پکڑے جان، انہیں اسمبلی تھوڑا خطاب کیتا ہے، یہ تے فوج نے دیتا ہے. ہاں تے ہن کہدا ہے ہم ایسی مقبوضہ کشمیر کے مسلمانوں کے ساتھ ہیں. ہن تے فوج بولی تے فوج نو بھی ہن پتہ آیا، ہن تیارے اتارے راتی گھوڑے ایتھے نہ اتارے نا گھوڑے اپنے موٹر وے تے گھوڑے نہ اتارے. اسی تے کدوں تک کہندے ہیں بھئی گھوڑے تیار رکھو. موٹر وے بند کر کے نہ گھوڑے اتارے، انہاں گھوڑے نو بھی سلام. اسلام جے گھوڑے کہندا وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ وَعَدُوَّكُمْ وَآخَرِينَ مِن دُونِهِمْ لَا تَعْلَمُونَهُمُ اللَّهُ يَعْلَمُهُمْ. میرے حبیب اپنے غلاموں نو فرما دو ہمیشہ گھوڑے تیار رکھن. تے تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ، انہاں دے گھوڑیاں دے ذریعے اللہ دے دشمنوں نو ڈرانا ہے تے مسلماناں اپنے دشمنوں نو ڈرانا ہے. وَآخَرِينَ مِن دُونِهِمْ لَا تَعْلَمُونَ. اللہ نے فرمایا کچھ تواڈے ایہو جہے دشمن ہیں جڑے تسی نہیں جانتے، اللہ جاندا. اور ساڈے اندر این جی اوز لبرل سیکولر اے سارے وہی ہیں. وآخرین من دونہم. میرے حبیب کچھ تواڈے اندر موجود ہیں، اللہ انہاں نو جاندا جڑے ٹی ویاں تے بیٹھ کے کہندے سن اس ہمیں امن سے رہ، امن کی شمع روشن کرتے ہیں بارڈر پر جا کر. میں کہا ہن ساڈے گھوڑے اترے ہن جم شمع جلاؤ. کیوں جی؟ اور مودی او کفر کلی ہے جے جھلدا پیا. اجے تے پترا صرف گھوڑے اترے. ہاں اجے تے گھوڑے اترے. تو بھی اپنے کھوتے میدان چ لیا. ہاں جی مودی تے تو کھوتے ہوئے نا، گھوڑے تو اسلام دے. ہاں جی ساڈے گھوڑے اجے صرف اترے موٹر وے تے. کیوں جی؟ تینوں سمجھ آ جانی تیرے کھوتیاں تے ویکھ دے ہینگ دے واپس چلا جانا. ہاں جی تے گھوڑا جڑا گھوڑا ہے. ہاں جی تو ہن کہو نا جا کے سانو کہ امن کی بات کرو، ہن کہو نا اوتے جا کے بارڈر ہوتے کہ اسلام امن کا درس دیتا ہے. کیوں جی؟ اسمبلی خطاب کرتے ہیں کہنا سی سانو جے تے سپیکر لوائے تسی کہندے مولوی امن کی تقریر کیا کرو. اسمبلی جو تے کہنا سی نا مقبوضہ کشمیر دے مسلمانوں دے اسی مدد نہیں کر سکتے اس واسطے کہ اسلام امن کا درس دیتا ہے. ہن بھونکنا پیا کہ نہیں تانوں؟ اسی تو پہلے ہی کہندے سی یہ گلاں کیوں کافراں نال نرم رویہ اختیار نہیں کرنا، منافقاں نال نہیں کرنا، گستاخاں نال نہیں کرنا. کہندے مولوی بڑی تشدد کی تقریر کرتے ہیں. میں کہا ہن گھوڑے اتار کے تساں کی تشدد دا راہ نہیں اپنایا تے سب تو پہلے مولوی اگے ہون گے. توجہ ساڑیاں تقریراں سن کے لوگاں بارڈر وال چلنا ہے. ساڑیاں تقریراں سن کے جڑے لبیک نہ پھٹ دین نا اسی تے انہاں نو قابو کیتا. توجہ بات اسی اج انہاں نو اجازت دئیے نا تے بارڈر بھی کراس کر جان. ہاں تانوں اے مولوی بڑی ساڈے پیچھے ایجنسیاں لائیاں نے. اسی تے چلے ہو مڑ کے پھر بھی اگے ہاں. ہاں میں ویل چیئر تے جو ایک بندے لے کے چل پاواں لبیک کہندے ہیں تے دسو کوئی بندہ پیچھے رہنا ہے؟ کہو مولانا جا رہا ہے بارڈر وال جی. سانو جناب کہ جی تسی ایسی گل ہونا سانو گل ایک نہیں کریے. میری ایک تقریر کراؤ جی ایچ کے ہوئے جی. میں حقیقت دس رہا جے سارے فوجی بغیر گنا تو نہ نس پے نہ تے گل کرنا. تو پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. کون ہمارا رہنما؟ محمد رسول اللہ.